بادشاہ ہارون رشید دا دور سی. ہارون رشید دے دور دے اندر کئی لوگاں نے شورش کیتی, بغاوت کیتی. بادشاہ نے حکم دے چھڈیا باغیاں نو پکڑیا جائے. سپاہی دوڑے انہاں شہر وچوں دوے بندے پکڑے جڑے فساد نو ہوا دین والے, فتنے نو پھیلان والے. انہاں پکڑیا تے قیدی بنا چھڈیا. دوستان یدی ایک قیدی رات نو جیل توڑ کے نس گیا. بادشاہ نو خبر ہون تو پہلے سپاہیاں نے سوچیا جے بادشاہ نو خبر ہوئی تے بڑا ناراض ہوئے گا, نوکری تو معزول کر دے گا, بندہ پکڑا جانا چاہیے. بڑی تلاش کی مگر بندہ نہیں ملیا. انہوں نے ایک اور بندے بے گناہ نو پکڑیا تے لیان کے قید دے اندر قیدی بنا چھڈیا, زنجیراں وچ جکڑیا. بادشاہ نے بھی اعلان کر چھڈیا کہ اے جڑے بندے پکڑے گئے نے اگر انہاں دا کوئی سفارشی آ جائے, ضمانتی آ جائے, ضمانت دے کے جائے تے چھڑ دیتا جائے, دوبارہ بھی مہلت مل جائے تاکہ بندہ دوبارہ شورش نہ کرے, وعدہ لیا جائے, ضمانت لے جائے. دوستان یہ ایک بندہ جڑا حقیقی مجرم سی او دا تے رشتہ دار آیا, سفارش کر کے بادشاہ دے سپاہیاں کو لے کے واپس موڑیا. انہوں نے ضمانت دا فارم فل کروایا, ضمانت دے بندے نو رہا کر چھڈیا. دوسرا بندہ جڑا بے گناہ پکڑیا سی سپاہیاں نے, او دا ضمانتی کو نہیں, بیچارہ مسافر بے وطن اس شہر دے اندر اچانک آیا تے پکڑیا گیا. روزانہ پریشان ہوندا ہے, او دی ضمانت دین کوئی نہیں آیا. کئی مہینے گزر گئے, کئی عرصہ گزر گیا. ایک دن رات دا وقت قلم دوات ہاتھ وچ آئی کہ انہیں ایک رکا لکھیا, رکے تے لکھ دا من عبد الذلیل الی الرب الجلیل. دوستان یہ رکا لکھیا کدے وال لفظات ذرا غور کہندا ہے, اب من عبد الذلیل ایک گناہگار ذلت دے مارے بندے دا خط, اے درخواست میری التجا میری الی الرب الجلیل, میرے اللہ بے نیاز دی بارگاہ دے اندر اگے لکھ دے مولا کریم جنہ دے کوئی صاحب آئے, کوئی ساتھی آئے, کوئی رشتہ دار آئے, او تے سفارش کر کے انہاں نو آزاد کروا کے لے گئے. اے مالک کائنات, اس قید خانے دے زندان خانے دے اندر میرا کوئی نہیں جڑا ضمانت دے جاوے, میرا اپنا کوئی نہیں جڑا میں نو آزاد کروا کے لے جائے. مالک کائنات, اس قید خانے دے اندر اگر میرا کوئی مددگار ہے تے صرف تیری ذات ہے. الہ العالمین, میں تیرے دربارے گوربار اپنی عاجزی پیش کر کے اپنی چٹھی تے عریضہ درخواست پیش کرنا میرے مولا, ہن میرا ضمانتی تو بن جا, میرے حال تے کرم تو فرما دے. قسم تیری بد عملہ کیتا تے میرا دفتر کالا, دکے دیمن والے بہتے, ایک تو ہاتھ پکڑن والا, میں نام تے تلکن رستہ تے دیوے کون سنبھالا, دکے دیمن والے بہتے, ایک تو ہاتھ پکڑن والا. دوستان یہ اللہ فرماتا ہے مصیبت وچ پھس جاؤ, تکلیف وچ آ جاؤ تے پھر میری بارگاہ ول التجا کرو, رجوع کرو. اللہ قرآن دے اندر فرماتے ہیں من یجیب المضطر اذا دعاہ ویکشف السوء. فرمان ہے جدو مصیبت وچ پھس جاؤ, دکھاں دیاں پرچھائیاں گھیرے وچ لے لین, اس ویلے اگر التجا کرو تے ہور کوئی نہیں میری ذات دے سوا جڑا تہاڈیاں مصیبتاں دور کرے, جڑا تہاڈے دکھاں نو دور کرے, جڑا تہاڈی بلدی اگ تے پانی ڈال کے بجھا دے. اس بندے قیدی نے بھی یہ حربہ استعمال کیتا ہے. عرض کردے بے نیاز, میں کلا پھسیاں, میرا رشتہ دار اس علاقے چ کوئی نہیں, مسافر بے وطن, سپاہیاں نے مینوں زبردستی مجرم بنا کے زندان خانے دے اندر ڈال چھڑیا. مولا کریم میرا ضمانتی تو بن جا, میرے حال تے کرم تو کر دے. دوستان یہ رات نو رکا لکھیا تے باہر قید خانے دی اس سوراخ وچوں نے ہوا دے حوالے کر چھڑیا. ادھر بادشاہ ستا ہے, ہارون رشید نو نیند آئی, ادھی رات دا وقت دیتے گئے آواز آئی, ہارون رشید جنہ دے ضمانتی ہے سن تو انہاں نو تے قیدوں آزاد کر چھڑیا. او جڑا قید خانے دے اندر بندہ گرفتار ہے, او دا دنیا دار ضمانتی کوئی نہیں, او دا پروردگار ضمانتی ہے.
انہیں میری بارگاہ ول رجوع کیتا ہے، دیر نہ کرو، اس بندے قیدی نو قید تو آزاد کر دیو۔ بادشاہ بیدار ہویا، فوراً اپنے سپاہیاں نو حکم دیتا جلدی کرو، دروازہ کھولو، جیل خانے دا اس بندے نو آزاد کرو۔ سپاہی کہن لگے، بادشاہ وزیراں نو کہن لگے کوئی ضمانتی تے آیا کوئی نہیں، ایدی کوئی چھوٹی تے تصدیق کرن والا تے آیا کوئی نہیں، تسلی دین واسطے آیا کوئی نہیں۔ بادشاہ کہن لگا تسی نہیں جان دے، باقی ہر ایک مجرم دا ضمانتی دنیا دار بنے ہے، دا ضمانتی خود پروردگار بنے ہے، انہوں قید تو آزاد کر دیو۔ اندازہ فرمائیے جس حال دے اندر، جس مشکل، جس مصیبت، جس پریشانی دے اندر ہو، اللہ فرما دے تو مانگ میری بارگاہ چ، دعا کرنا تیرا کام ہے، قبولیت یا ور رب ذوالجلال لگنا ہے۔ اس واسطے دعا تو بڑا ہتھیار ساڑے کو کوئی نہیں، دعا اپنے اندر بہت بڑا اثر رکھ دیئے۔ تائیوں تے مدینے دے سلطان نے فرمایا لا يرد القضاء الا الدعاء، اگر قضاء اور تقدیر نو کوئی شے رد کر سکتی ہے تو صرف تیرے منہ چوں نکلنے والے جملے دعا دی صورت دے اندر ہے۔ میرا تے ایمان ہے دعا بعد سوچ آ جائے، اللہ بے نیاز ساڑیاں سوچا لوی جان دے۔